تیرے نام تو شروع کی دیے گل مولا، تیرے غد وچ لجا ساریاں نے، تیرے آسرے تے تیری سو ربا، بن پر اڈاریاں ماریاں نے، تے جھڑ رستے تو سنت دی میں گیا وے، اس رستے تے چلنا چاہیدا اے، باویں رس دی دنیا رس جاوے، کلے اللہ تو منگنا چاہیدا اے، کعبے نو آن سجایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا میرے محمد نے، کعبے نو آن سجایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا میرے محمد نے، اچے میرے آقا دیاں باتاں اچیاں، بھائی شب معراج ملاقاتاں اچیاں، واہ کیا رتبہ پایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا میرے محمد نے، کعبے نو آن سجایا میرے محمد نے، درختاں وی آپ نو سلام کتنے، جانور چل کے کلام کتنے، روڑان کلمہ پڑھایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا میرے محمد نے، دیاں نو مانیاں نو مار دے دے سن، بھائی زندہ قبراں وچ گاڑ دے دے سن، دیاں دا مان ودایا دیاں نو آن بچایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا میرے محمد نے، کعبے نو آن سجایا میرے محمد نے، تے عاشق غزور دے سدان والے ہو، بھئی داڑیاں منان تے کٹان والے ہو، انج نہیں پسند فرمایا، انج نہیں پسند فرمایا میرے محمد نے، بھائی عاشق غزور دے سدان والے ہو، بھائی داڑیاں منان تے کٹان والے ہو، انج نہیں پسند فرمایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا میرے محمد نے، آخری نظم پڑھتے جلد چاہاں گا، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں، میں جا کے پوچھے اماں غلیمہ، میں جا کے پوچھے اماں غلیمہ، تو سونا مدنی تو ڈھیر ہوئے، جواب ملے انس کملا کسے نے جڑیا عبال کوئی نہیں، فلک دا چندے ستارے ویکن، زمین تے کتنے نظارے ویکن، عرش تو لیتے فرشت توڑی کدے بھی ملتی مثال کوئی نہیں، ہزار غوثن یوسف دے عاشق، کروڑ غوثن موسیٰ دے من نالے، میرے مصطفیٰ دے بلال ورگا کسے دا عاشق بلال کوئی نہیں،
حبشو آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے حبشو آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبیوں تے اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر چلدا کون غور پیا چلدا جائے زمین اتے جنت دے وچ شور پیا کاہل رنگ وچ جمال تکے آئے کاہل رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے جس نے سونا بلال تکے آئے آقا پوچھ دے جنت دے اندر چلدا کون غور پیا چلدا جائے زمین اتے جنت دے وچ شور پیا بد نسل بندے چ ویو کوئی نہیں گندا ڈاچی دے دودھ چ گھیو کوئی نہیں گندا صحابہ دا منکر تے فارم دی مرگی انہاں دوواں دا جگ چ پیو کوئی نہیں گندا حشر دے غاڑے عرش تھلے نوری ممبر لگے گوسن اذان دیوڑ بال سارے ممبراں تے پھبے گوسن بلال غوثن وچ وچالے باقی سجے کھبے غوثن آقا پوچھ دے جنت دے اندر چلدا کون غور پیا چلدا جائے زمین اتے جنت دے وچ شور پیا آقا چن تے صحابہ تارے نے او بڑے پیارے کردائے قرآن اشارے بڑیاں اچھیاں ہستیاں نے صحابہ دے رب راضی آئے تا بول کے دس دیاں نے مدینے دی مٹی دعائی تو ودے سونے دی غلامی شائی تو ودے اسی لڈوان شڈوان دے گھاٹی شوکینہ ساڑے مدنی دنائے مٹھائی تو ودے السلام علیکم